سبحان اللہ اے قرآن ہی قرآن نال بھجدا شیطان ہن آپ قرآن پڑھ کے شیطان کو بھجاؤ جا تے اللہ دی رحمت کو سڈواؤ جا رب محمد دی قسم کر کے آدھا چمکتا کھڑا ہوئے گرجتا کھڑا ہوئے میرا میرے اکابرین دا اقتدار ایمان ہے کالے بادل دے گرجر نال اتنا بارش نہیں آمدی جتنا قرآن پڑھن تے سنن نال رب دی رحمت آمدی دلی نہیں آخر تک سارا والا سبحان اللہ سبحان اللہ کوئی میری تعریف نہیں حضرت کی تعریف نہیں سبحان اللہ کسی پیر دی تعریف نہیں سبحان اللہ کسی مولوی دی تعریف نہیں سبحان اللہ کسی قاری دی تعریف نہیں اور سبحان اللہ اس اللہ دی تعریف ہے جس اللہ نے پیدا کیتا ہے جس اللہ نے بنایا اس اللہ دا شکریہ ادا کرو اس رب دے گن گاؤ اس رب دی تعریفاں کرو اونچی بولو جو سبحان اللہ میرے محبوب امام الانبیاء سید جی پھرے مکہ المکرمہ دے اندر